السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني۔ ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب أعوذ بك من همزات الشياطين
وأعوذ بك رب أن يحشرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم سلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولم نؤمركم ما يتذكر فيه من تذكر وجاءكم النذير فذوقوا فما للظالمين من نصير۔ کیا رب ذوالجلال نے تانوں اتنی عمر نہیں دیتی جس دے اندر تسی نصیحت قبول کر سکتے؟ من تذکر وجاءکم النذیر، اور جیڑا بندہ نصیحت حاصل کرنا چاہتا ہے او دے کول قرآن تے حدیث ڈران والا پیغمبر موجود ہے۔ جیڑا بندہ نصیحت قبول کرنا چاہتا ہے او دے کول اللہ دا قرآن اور پیغمبر دا فرمان دا ملاحظہ کر لوے کہ وہ پیغمبر ڈران واسطے آئے سن۔ فذوقوا وما للظالمین، پس قیامت دن اللہ کہیں گے پس تسی عذاب دے وچ مبتلا ہو جاؤ ظالموں، آج تواڈا کوئی بھی مددگار نہیں ہوئے گا۔ واجب الاحترام محترم مکرم معزز سامعین و حضرات، ہر قسم دی تعریفات، تحمیدات، تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی دے واسطے ہے۔ ان گنت لا درود و سلام سید الاتقیاء امام ہدا، امام المتقین، امام المجاہدین، امام الحرمین، امام القبلتین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور ساتھیوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے
بیمار کرسی کی اہمیت یہ بیان فرمائی سی کہ جڑا بندہ کسی مسلمان کی تیمارداری کرتا ہے، وہی عیادت کرتا ہے، مسلمان کی خیریت دریافت کرتا ہے، او دے واسطے آسمان دے فرشتے رحمت تے بخشش دیاں دعاواں اللہ دے حضور پیش کردے نے۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں ایک ایسی بات کی طرف توجہ کرانا چاہنا، ایک ایسی بات کو تمہارے سامنے رکھنا چاہنا کہ اللہ دیاں بہت زیادہ ساڈے تے احسانات اور انعامات نے، اگر او دے احسانات نو شمار کرنا چاہیے تے کائنات دا کوئی صاحب علم، کوئی ریاضی دان، کوئی فزکس و کیمسٹری دا عالم فاضل ڈاکٹر اللہ دے احسانات نو شمار نہیں کر سکتا۔ لیکن آج میں دسنا چاہنا کہ انسانی صحت جیڑی ہے یہ بڑی اہمیت دی حامل ہے، کہ جس بندے نو اللہ نے صحت والی زندگی عطا کیتی ہوئے، تندرستی دا خزانہ عطا کیتا ہوئے، اور مال و دولت دی فراوانی بھی عطا کیتی ہوئے، اور او دے کول قوت تے جاہو جلال بھی ہوئے، اور اونا صحت دے ایام اندر، تندرستی دے ایام اندر اگر بندہ تندرستی دی قدر نہ کرے اور تندرستی دا شکریہ ادا نہ کرے، اس بندے دی دنیا اندر بھی کوئی عزت نہیں، تے کل قیامت دے دن میں صحت دے بارے سوال ہوئے گا۔ اسے کر کے پیغمبر زمان آقا دو جہاں امام الانبیاء خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نعمتان مغبون فیہما کثیر من الناس الصحت والفراغ۔ او ویسے تے نعمتاں بڑیاں نے، لیکن صحت جڑی ہے بہت بڑی نعمت ہے، جنہوں پیغمبر نعمت کہہ دیں پھر بندہ دی قدر نہ کرے۔ قدر کی ہے تے کس انداز اندر ہے؟ آؤ ذرا غور فرماؤ، صحت دی دعا انبیاء نے بھی کیتی ہے۔ میں اس وقت جس مقام عالی شان نو تواڈے سامنے تلاوت کیتا ہے، او دا مفہوم تے ترجمہ نوٹ فرما لو۔ اے شاہی فرمان توجہ دے نال سن لو۔ اولم نعمرکم
فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا۔ یہ نوجوان نے یہ فتیت ان دا مانا، فتیت دا مانا جڑا یہ جوانی ہے، یہ سارے نوجوان کٹھے ہو گئے نے تے انج کر کے اپنے رب دے سامنے دامن پھیلا لیا تے ہاتھ اٹھا لینے تے کی کہہ رہے ہیں نوجوانوں، غور نہ سماعت فرما لو، ربنا آتنا من لدنک رحمہ۔ اللہ جوانی تے تو دیتی ہے، اسی زور تے پورا لائے ہے، ہن ساڈے قتل دے در پہ ہو گئے نے، اللہ سونے اسی ایک ایک کر کے نکلے تے پھر بھی تیری رحمت دے طلبگار ہے جوان نے۔ اللہ ساڑھے نوجوانہ دیاں اور ساڑھیاں صحتاں دے اندر ایمان والی صحت بھی اللہ صحیح کر دے وے تے جسمانی صحت بھی صحیح کر دے وے، اور قومہ تے ظلمی اس کر کے ہوں دے میں کہ قومہ دے نوجوان دنیاوی شغل دے اندر مبتلا ہو جان دے نے، اور جڑیاں قومہ دے نوجوان نیٹ ویخ دے ہون، بے حیائی ویخ دے ہون، اور جڑیاں قومہ دے نوجوان تے صحت والے بندے جڑے اور جنہوں اللہ نے صحت دا خزانہ بخشی آئے، او نوجوان اور جناب فحاشی تے اریانی دے رستے تے چلے ہون، پھر اونا قومہ دی حالت کی ہون دی غور نہ سنیا جے، پھر اونا قومہ دی رہائشاں دے اندر، اونا قومہ دے ملکاں دے اندر، اونا ملکاں دے اندر کتے مجسمے رجیش سنگھ دے کھڑے ہو جاندے نے، کتے ہندوان دے مندر بندے نے، اونا ملکاں دے اندر پھر گرداس پور دے بارڈر سکھاں سے کربن پہ لگا کے تیار ہوندے نے۔ نوجوانوں اپنیاں جوانیاں نو غنیمت سمجھو تے صحت سمجھو، اور کہیاں نہیں سمجھ لے آئے کہ میں جوان ہاں تے لیکن میں جو چاہواں او کر سکنا ہاں، او نوجواناں تے او جو چاہواں کر سکنا۔
قوم آ گئی ہے تے آ کے کی کہہ رہی ہے کہ حالات بڑے پریشان ہیں. وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ اللَّهَ قَدْ بَعَثَ لَكُمْ طَالُوتَ مَلِكًا. طالوت علیہ السلام دے کول آ گئے نے, آ کے آندے نے ویکھو ظلم بڑے ہو گئے نے, گھروں بھی کڈ دتے گئے تے حضرت طالوت آندے ساڈے واسطے کچھ کرو. قالوا ان یکون لہ الملک علینا ونحن احق بالملک منہ ولم یؤت سعۃ من المال. قال ان اللہ اصطفاہ علیکم وزادہ بسطۃ فی العلم والجسم. اے طالوت علیہ السلام کو آگے نے آندے نے ساڈے واسطے کچھ کرو, ساڈے واسطے کوئی ایسا کام کر دیو اسی کچھ کر لئیے. ساڈے تے کوئی بادشاہ کوئی امیر ایسا طاقتور مقرر کر دے وہ جیڑا عالم بھی ہوئے تے نیک بھی ہوئے, عالم بھی ہوئے تے نیک بھی ہوئے تے جسامت دے اعتبار نہ تندرست بھی ہوئے. واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم. اللہ جنوں چاہندا ہے حکمرانیاں تے ملک عطا کر دیندا ہے, وہ بڑا وسیع علم والا ہے. وقال لهم نبيهم ان آیت ملکی ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحمل الملائکۃ ان فی ذلک لآیات لکم ان کنتم مؤمنین. اے اللہ دے نبی کہہ رہے ہیں کہ اللہ دا نبی ہن بشارتاں دے رہے ہیں کہ اللہ نے تانوں ایک ایسا بندہ تے امیر میں تواڈے تے مقرر کر دیتا ہے. او دیاں نشانیاں نے جدوں او آئے گا تے تواڈے دلاں اندر سکون طاری ہو جائے گا. او دی نشانی اے ہوئے گی وبقیۃ جیڑا آل موسیٰ نے تے آل ہارون نے جیڑا صندوق چھڑیا ہوئے گا, خزانہ چھڑیا ہوئے گا, او خزانہ اللہ دے فرشتیاں نے اٹھایا ہوئے گا, خزانہ اٹھایا ہوئے گا تے او صندوق جیڑا ہے او تواڈے واسطے اللہ دی ایک نشانی ہوئے گا اگر تسی مومن ہو. فلما فصل طالوت بالجنود قال ان اللہ مبتلیکم بنہر فمن شرب منہ فلیس منی ومن لم يطعموا فإنه مني إلا من اغترف غرفة بيديه فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوديه قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قلیلۃ وغلبت فئۃ کثیرۃ بإذن اللہ واللہ مع الصابرین.
امیر مقرر ہو گیا ہے تے امیر آ گیا. نشانی بھی اللہ نے بتا دیتی ہے کہ جیڑا خزانہ حضرت موسیٰ نے چھڑیا ہے وہ جیڑا خزانہ حضرت ہارون نے چھڑیا صندوق چ پیا ہویا ہے تے فرشتیاں نے چکیا ہویا ہے تے او ہن جناب کی ہے وہ امیر مقرر ہو گیا ہے تے ہن آندا آؤ ہن چلیے ساڈا لشکر ساڈے اللہ نے سانو عطا کر دیتا ہے. جد طالوت دا لشکر چل پہ آئے چلدیاں نا لڑدیاں اور ٹردیاں ہن اللہ نے ایک ازمائش کرنی ہے. ان اللہ مبتلیکم اگے نہر آ گئی تے نہر آ گئی ہے تے نبی نے ایک نصیحت فرما دیتی ہے وہ بندہ ہوئے پیاس تے لگی جاندی ہے وہ گرمی دا موسم ہوئے تے پیاس تے لگی جاندی ہے. اللہ دے نبی کہہ رہے ہیں وہ امیر کہہ رہے ہیں آندے گل اے وے ہن ٹر دے تے اسی جا رہے ہیں نہر آ گئی ہے وچوں چھال مارنے تے ننگنا ہے چلدا پانی پاک ہوندا ہے اے دے وچوں پانی پینا نہیں اور پتہ چلیا چڑیاں قوماں نبی دی اطاعت کر دیاں نے جتھوں نبی روکے رک جان اور جڑے نوجوان اور جتھوں اللہ دا حکم آ جائے رک جان وہ نوجوان ہمیشہ ہی فلاح پاندے نے کامیابیاں تے عزتاں پاندے نے. اللہ دے نے اسی نہر دی وجہ نال آزمائش وچ پا دیتا ہے فمن شارب منہ فلیس منی اے دے وچوں پانی پینا نہیں پینا منہ الا قلیلا جنہوں پیاس بہت ہی لگ جائے وہ تھوڑا جہا ایک چلو دو چلو اپنے ہونٹاں تے لا لوے یا پی لوے زیادہ نہیں پینا. فلما جاوزوا هو والذین آمنوا معه قالوا لا طاقت لنا اليوم بجالوت وجنودی. اے کئی بندے گزردے پیاس لگی ہے تے رج کے پانی پی لے آئے تے پانی پی کے نہر کراس کر گیا نے اگے پہنچے نے ہمت ہی نہیں رہی طاقت ہی نہیں رہی کیونکہ نبی دا حکم نہیں منیا. آج بھی ساڈے نوجوان اللہ تے توکل تے یقین کر لیں اپنی جوانی نو اللہ دے رستے تے خرچ کرنا شروع کر دیں صراط مستقیم تے چلنا شروع کر دیں. نہ اس ملک اندر مندر بن سکتا ہے نہ کوئی گرجا بن سکتا ہے. اس ملک دے اندر نہ کوئی ایسا ظالم حکمران اس قوم تے مہنگائی دا عذاب نازل کر سکتا ہے. اس ساڈے نوجواناں نو انہوں نے ایسا جناب دنیاوی غرضاں تے لگا دیتا ہے کہ اسی دین نو چھڑ دیتا ہے اپنی طاقت تے جوانی نو اسی دنیا تے لگا رہے ہیں. میرے بھائیو ویکھ لو آج بھی اگر نوجوان نبی دے تابعدار بن جان قرآن و حدیث نو منن والے بن جان تے نہ کوئی گرجا بن سکتا ہے تے نہ کوئی ایتھے مجسمہ لگ سکتا ہے نہ کوئی اللہ دے گھراں ول منہ کر سکتا ہے. وہ ہاتھ توڑ دیتے جان وہ پیر کٹ دیتے جان جڑے اللہ دے گھراں نو کران تے گرجیاں دیاں بنیاداں رکھن. وہ ایسی حکومت تے بھی لعنت ایسے لوگاں تے بھی لعنت. اور جڑی مسجد جنت دے باغاں چو باغ ہے وہ باغ آقاں دے نے چل دے پھر دے جنت وچوں پھل کھایا کرو. اللہ دے نبی جنت اسمانہ تے وے جنت دا فیصلہ ہویا نہیں تے میرے اور تواڈے پیغمبر فرماتے نے وہ جڑے اللہ دے کار نے او اللہ دی جنت نے اللہ دی جنت نے پھل کیے. سبحان اللہ پڑھیا کرو الحمدللہ پڑھیا کرو اور اللہ دیاں تعریفاں کریا کرو. میرے بھائیو ویکھو نا ہن جنہاں نے نبی دی نہیں مننی پانی رج کے پی لے آئے وہ جدوں پار ہو گئے نا تے تھوڑے جنے بندے رہ گئے نے تے آندے نے اللہ تیرا وعدہ ہے
تو ایمان والیاں نو رسوا نہیں کردا، تو ایمان والیاں نو جنہاں دی صحت ایمان والی ہووے اے دعا کرنی شروع کر دیندے نے۔ تے اللہ ذوالجلال نے جیڑی اس لشکر دی قیادت دیتی ہے تے داؤد علیہ السلام نو دیتی ہے۔ امیروں نے اللہ تے صحت مند بھی نے، جوان بھی نے۔ ہوں جدوں ویکھیا تھوڑے بندے رہ گئے، اللہ دی طرفوں اعلان آیا انہم ملاق اللہ کم من فئات، او جنہاں نوں تے آخرت دی ملاقات دا یقین سی، اپنی صحت نو اللہ دے رستے تے لایا ہویا سی، انہاں واسطے اعلان کیے، نوٹ فرما لو۔ اللہ فرما دے نے کم من فئات قلیلۃ، اس گلوں نہ گھبراؤ اسی تھوڑے رہ گئے ہاں، اور جیڑے تھوڑے نے اللہ فرما دے نے غلبت فئات کثیرۃ، اللہ نے انہاں نوں بہتیاں اُتے فتح عطا کر دیتی ہے۔ بہتیاں تے فتح عطا کس طرح کی تھی ہے؟ انہاں نے ہن رب دے سامنے ہاتھ پھیلا لینے تے کی کہہ رہے نے قالوا ربنا افرغ علینا صبرا وثبت اقدامنا فانصرنا علی القوم الکافرین۔ اللہ سونے اسی ہن تھوڑے رہ گئے ہاں، اللہ دے نے گھبراؤ نہ، پریشان نہ ہوو، پاویں تھوڑے ہی ہو۔ او فرعون بڑی وڈی طاقت سی، انہوں اپنی صحت تے بھی بڑا گمان سی، اپنے اسلحے تے بھی بڑا گمان سی، اپنی قیادت دے اتے قائدانہ صلاحیتاں دا بھی مالک سی، انہیں انی زمین تے حکمرانی کر دیتی ہے تے دعویٰ کی سی فقال انا ربکم الاعلی، دعویٰ کر رہا جوانی ہے اور بڑی قوت طاقت مالک ہے۔ ایک بات ذہن نشین کر لو، حکمران جڈا بھی وڈا ہوئے، پاویں جوان جڈا بھی وڈا ہوئے، پاویں وہ باڈی بلڈر ہوئے، پہلوان ہوئے، جے اللہ دی مدد نہ ہوئے تے بندہ کسے کام دا نہیں جے۔ ویکھو رب دی مدد آن لگی ہے فَحَزَمُوهُمْ بِإِذْنِ اللَّهِ وَقَاتَلَ دَاوُودُ جَالُوتَ وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ۔ ہن رب دی مدد آگئی، جنگ چھڑ پئی ہے۔ حضرت داؤد علیہ السلام نے جالوت نو اپنے ہتھاں نہ قتل کر دیتا ہے، اونا دے سارے بندے گرفتار کر لینے، اونا دے کئی ساتھی قتل ہو گئے نے۔ تے اللہ دا حکم نوٹ کر لو نوجوانوں، او قصدن قرآن و حدیث تو منہ پھیڑن والے ہو، قصدن اللہ دے قرآن تو اعراض کرن والے ہو، ان جوانی دے دعوے کرن والے ہو، اپنی فٹنس رکھن والے ہو، سیرہ کرن والے ہو، اپنیاں جوانیاں اللہ دے رستے اندر لگا دے وہ ویکھو نا ذرا، آج میں تے تو ہی جوانی دا دعویٰ کر رہے ہیں، او جی فلاں بڑا باڈی بلڈر ہے، لیکن او دے نال اگر اللہ دی مدد نہیں تے او دی کوئی حیثیت نہیں جے۔ وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ۔ اللہ اندے نے حضرت داؤد نو اسی ایسا علم عطا کر دیتا ہے، ایسا علم عطا کیتا ہے جیڑی ہتھانا میں زبور لکھ کے نازل فرمائی ہے۔ حضرت داؤد جوانی اندر پڑھ دینے تے پرندے ٹھہر جاندے نے، اتنی خوبصورت ہوا۔ اور نوجوانا تیری صحت تے پھیری ہے نا کہ اپنے ایمان تے روح دی غذان میں زندہ رکھ لے۔ اللہ نے حضرت داؤد نے جالوت نو قتل بھی کر دیتا ہے، اسی بادشاہیاں تے حکمتاں عطا کر دیتیاں نے تے علم بھی عطا کر دیتا ہے۔ وَلَوْلَا دَفْعُ اللَّهِ النَّاسَ بَعْضَهُم بِبَعْضٍ لَفَسَدَتِ
الارض ولکن اللہ ذو فضل علی العالمین۔ اے جے جوانی اے دانا جوانی ہے، وہ اے نو جوانی کیا جاندہ ہے، اے دانا جوانی اے نہیں جوانی کہ جناب بندہ اپنے آپ نو کسے غلط رستے اتے لا دے، کسے غلط راہ تے چل پوے تے آکھے میں بڑا وڈا جوان اپنے آپ نو بے نماز بنا لوے، آکھے میری جوانی جوانی ہے، اے کوئی جوانی نہیں جے۔ میرے آقا فرماندے نے اللہ نو بندہ بڑا ہی خوبصورت لگدا ہے جیڑا مومن جوان بھی ہووے تے رب دی عبادت بھی کردا ہووے، رب دی عبادت بھی کردہ ہوئے۔ اور صحت دی قدر میرے مصطفیٰ نے دسیے۔ ایک دن نا آقا نو بخار چڑھ جاندہ ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کرا رہے نے، کدی سجے ہو رہے نے کدی کھبے ہو رہے نے۔ اماں جی عائشہ صدیقہ سارا یہ منظر ویندیاں پہیاں نے تے جدوں ویکھیا نبی نے کسی ایسے انداز سے نال اپنا جسم پڑھتے آئے، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے اللہ دے پیغمبر اگر میں انج کر دی نا تے تسی ضرور میرے اتے کوئی نہ کوئی گل کرنی سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے عائشہ تندرستی بہت بڑی نعمت ہی، جدو بندے نو بخار چڑھ دے تندرستی دے عالم دے اندر اللہ او دے جسم تے گناہ انج صاف کر دے نے جویں درختاں دے پتے چڑھ جاندے نے، اللہ انج معاف کر دیندے نے۔ اس کر کے میرے بھائیو اپنی جوانیاں دی قدر کرو تے اللہ دے رستے اندر تواڈیاں بڑیاں ضرورتاں پیش آ گئیاں نے، توانوں کفر للکار رہے آئے، مسلماناں دیاں عزتاں تے عظمتاں انہاں دیاں بچیاں نو اج 9 مہینے ہو گئے نے قید کر دیتا گیا ہے تے کسی نے بڑے پیارے انداز نہ انہاں نوجواناں دے بارے اعلان کر دیتا ہے، او کر مرد مجاہد ہوش ذرا ہن وقت جہاد دا آیا ہے، پھر لوڑاں پہ گئیاں تیریاں نے بڑا کفر نے شور مچایا ہے۔ اوے کفریہ حکومت نہیں تے ہور کی ہے، اوے بےایمان شرابی حکمران تواڈے تے مسلط ہو گیا ہے جن نے مہنگائی دا چین چھڑ کے تے اس مندر وال تواڈی توجہ ہٹان دی کوشش کیتی ہے، لیکن نوجوانوں قصدن لیٹ آن والے ہو جمعے دے اندر اوے اللہ دے کرانہ پیار پالو، اللہ دے کرانہ محبتاں کرو، اے تواڈیاں جوانیاں توانوں بڑا پے اندر بڑا فائدہ دین گیاں۔ میں شروع اندر یہ روایت پڑھی ہے کہ جس وقت بندہ جوان ہوندا ہے تے وہ نیکی کردہ صدقہ کردہ خیرات کردہ ہے، وہ اللہ دے رستے اندر نوافل پڑھدا ہے تہجد پڑھدا ہے، جدوں بڑھا ہو جاندا ہے او دے اندر سکت تے طاقت نہیں رہندی، پھر اللہ فرشتیاں نو آرڈر کر دینے فرشتیوں اور جیڑا ثواب دا جوانی وچ لکھیا ہے اوہی ثواب دا بڑا پے اندر لکھ دے، وہ اپنی جوانیاں تے صحتاں دی قدر کر لو، او کر مرد مجاہد ہوش ذرا ہن وقت جہاد دا آیا ہے، پھر لوڑاں پہ گئیاں تیریاں نے بڑا کفر نے شور مچایا ہے، او کر چھیتی نال تیاری تو، او کر جلدی نال تیاری تو، او چھڑ گوڑی نیندر پیاری تو، اٹھ جاگ تے کفر للکار دائی تینو غفلت غلبہ پایائی۔ جاگ پو آجی نوجوانا، جے ملک بچانا چاہنا ہے پھر بھی تیری ضرورت ہے، جے دین نہ محبت کرنا چاہنا ہے پھر بھی تیری ضرورت ہے۔ اسی دکان نو مشن بنا لے آئے، فیکٹری نو مشن بنا لے آئے، دنیا دی جائیداد نو حاصل کرنا مشن
مشن بنا لیا ہے تے پینا رو رو ترلے لیندیاں نے کئی دکھ تکلیفاں سیندیاں نے جا کشمیر دے اندر جا کے وے اے نالی تیرے کاندھ تے سرحد تیرے ملک دا حصہ ہے آج تیری غفلت دے اتوں اے مودی جیسا بے ایمان حکمران جیڑا ہے وہ تیرے تے سواری کرنا چاہ رہا ہے اسلام آباد اندر کفرستان بنانا چاہ رہا ہے اے ظالم بے ایمان او دے اشارے تے اوے جناب گرانٹا منظور کر رہے ہیں قومی خزانے میں چو پیسہ بھی خرچ کر رہے ہیں او مندر دی منظوری تے دیتی جا سکتی ہے لیکن جیڑی زمین اسی اللہ دے نا تے حاصل کی تھی اوتھے ہر جگہ تے سجدہ کرنا ساڈا حق ہے او مسجداں کرائیاں جانیاں اے کیڑے اسلام دی دعوت سانو پیاں دسنا ہے او اہل اسلام جاگ دینے زندہ نے جب تک زندہ رہن گے مسجداں دی حفاظت کر دے رہن گے جب تک زندہ رہن گے اللہ دے دین دی حفاظت کرتے رہن گے او پینا رو رو ترلے لیندیاں نے کئی دکھ تکلیفاں سیندیاں نے واجہ مار آکھن تو آویرا سانو کہتی کفر بنایا ہے او کر مرد مجاہد ہوش ذرا ہن وقت جہاد دا آیا ہے او ساڈا ویر بڑا پیارا او ساڈا ویر با نوجوانا اپنی جوانی نو رب دے رستے تے لگا دے اپنی جوانی نو اللہ دے دین اندر کھپا دے تہجد پڑھیا کر نمازاں پڑھیا کر پہلی صف دا نمازی بنیا کر او کئی بندے جمعہ صرف آندھے نے صرف جمعہ پڑھن چلے ہیں جان دئیے اور جمعہ ویسے ہی نہ پڑھنا آیا کرو جمعہ پڑھنا آیا کرو تے ثواب دی نیت لے کے آیا کرو ثواب سے جمعہ پڑھیا کرو تے پہلیاں صفاں چاہ کے کھڑا ہویا کرو میرے آقا فرماندے نے جیڑا مسجد بھی چاندہ ہے تے پہلی صف تے کھڑا ہوندہ ہے اللہ تے فرشتے او دے تے رحمتاں پیش دینے او دے تے رحمتاں بھیج دینے اللہ دیاں رحمتاں دے مستحق بن جاؤ پہلے آیا کرو آخر دے آنا کوئی سمجھداری تے عقل مندی نہیں جے اور جنہ سینے اندر اللہ نے ایمان رکھ دیتا ہے اور جنہ سینے اندر اسلام دی محبت رکھ دیتی ہے اور جنہ سینے اندر اللہ نے مسجد دی محبت رکھ دیتی ہے اور میں بخاری ہے قیامت دے دن جس دن کوئی سایہ نہیں ہوئے اللہ انہوں اپنے عرش دے تھلے سایہ عطا فرمان گے اللہ سانو اونا خوش نصیباں چو بنا دے تے گل بڑے درد نہ کہنی پہ رہی ہے نوجوانوں او صحت مند زندگی گزارنے والوں پہنا تو انہوں آوازہ مار رہیاں نے تو اٹیاں جوانیاں ویخ رہیاں نے اور تسی سوشل میڈیا تے فحاشی تے اریانی ویندے پہ ہو تے ایک ہی کہہ رہیاں نے اور ساڈا ویر بڑا بہادر او ساڈیاں عزتاں دی ہے چادر او تینو تھاپنا اللہ پاک دیے تیرے اتے اس دا سایہ آئے او کر مرد مجاہد ہوش ذرا ہن وقت جہاد دا آیا ہے کدی موت کولوں تو ڈردا نہیں او کدی موت کولوں تو ڈردا نہیں اگے کفر تیرے کوئی آڑدا نہیں ہے او کدی موت کولوں تو ڈردا نہیں اگے کفر تیرے کوئی آردہ نہیں تینو سب زمانہ جاندہ ہے تو کفر نو سبق پڑھایا ہے اور ساری دنیا نو پتہ ہے افغانستان اندر اوے امریکہ دی دوڑ لوائی ہے تے مسلمانہ نے لگوائی ہے امریکہ ہتھیار سٹن تے مجبور ہو گیا ہے مذاکرات تے آ گیا ہے وہ بھی تے ماں دے شعر نے اور جنہاں نے بحرین اندر بیٹھ کے معاہدہ لکھے ہے انہوں نے کیا ساڑی شرط ہے
سب تو پہلے نافذ ہوئے گا، ساڑھے تے کوئی پابندی نہیں ہوئے گی تے اسلام ہوئے گا۔ وہ بھی تے نوجوان نے جڑے کفر دے سامنے بیندے نے، اپنے اسلام دا دفاع کردے نے، اپنے ملک دا دفاع کردے نے، اپنے دین دا دفاع کردے نے۔ تو مسلمان جہالائیں، تو بڑیاں غیرت والائیں، او سن کوک تو دکھیاں پہناں دی، بڑا کافراں سلم کمایا ہے۔ کتے اکھاں وچ گولیاں ماریاں جا رہی ہیں، کتے پہنا دیاں چادراں نوچیاں جا رہی ہیں، انہاں دے بالاں تو پکڑ کے انہاں دیاں عزتاں رولیاں جا رہی ہیں۔ اپنی صحت تے تندرستی نو او دین دے رستے اندر لگا دے ہو۔ اگر دنیا اندر کامیابی چاہندے ہو، آخرت اندر تانوں آواز ماری جائے گی۔ او کتھے نے او نوجوان جڑے صحت مند سن، اللہ نے صحت دیتی سی، او زندگی دیتی سی، 60 سال دی زندگی گزار لیندا ہے۔ او بندہ 60 سال دی زندگی صحت والی گزاردا ہے۔ آقا دے نے پھر او دے کو تے عذر باقی رہندا ہی کوئی نہیں کہ میں اللہ تیری عبادت نہیں کر سکیا۔ اس کر کے صحت نو غنیمت جانتے ہویا، تندرستی نو غنیمت جانتے ہویا، اپنے اللہ دے نال اپنا رستہ اپنی لین سدھی کر لو، اور جدا تعلق رب نہ مضبوط ہو گیا تے اللہ دے نبی دی حدیث نہ مضبوط ہو گیا۔ اللہ ذل جلال دی قسم ہے، وہ دی دنیا بھی بڑی حسین و جمیل ہوئے گی اور آخرت بھی بڑی حسین ہوئے گی۔ اللہ ساڑی دنیا آخرت بہتر کر کے سانو اپنے عرش دا سایہ نصیب فرمائے، اور اللہ منت توہنو او جنت دا وارث بنائے جیڑی جنت جناب ایسی جنت ہے کہ او دے تھلے 100 سال کوڑا تلوٹا روے تے ایک درخت دا سایہ ختم نہیں ہوندا۔ اللہ سانو جنتاں دا وارث بنائے، صحت و تندرستی والی زندگی عطا کر کے اللہ اس نعمت دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔